یاری وفاداری دی صدیق بازی لے گیا، یاری وفاداری دی صدیق بازی لے گیا، پکی تابیداری دی صدیق بازی لے گیا، یاری وفاداری دی صدیق بازی لے گیا۔ اور روز محشر کی ایک تصویر ہے، عرض کروں گا، اللہ سیاں ساریاں دے قرضے اتار آیا، اللہ سیاں ساریاں دے قرضے اتار آیا، بچ کے صدیق لے کے تیرے دربار آیا، بچ کے صدیق لے کے تیرے دربار آیا، پکی تابیداری دی صدیق بازی لے گیا، یاری وفاداری دی صدیق بازی لے گیا، یاری وفاداری دی صدیق بازی لے گیا۔ ملیا ہے تاج کسے نو عدالت دا، ملیا ہے تاج کسے یار نو عدالت دا، کسے نو سخاوت دا، کسے نو شجاعت دا، کسے نو سخاوت دا، کسے نو شجاعت دا، پکی تابیداری دی صدیق بازی لے گیا، یاری وفاداری دی صدیق بازی لے گیا، پکی تابیداری دی صدیق بازی لے گیا، یاری وفاداری دی صدیق بازی لے گیا۔ ہجرت والی اس رات دی کیا بات ہے، ہجرت والی اس رات دی کیا بات ہے، مونڈیاں تے سید تے مدنی دی ذات، مونڈیاں تے سید تے مدنی دی ذات، سوار تے سواری دی صدیق بازی لے گیا، یاری وفاداری دی صدیق بازی لے گیا، پکی تابیداری دی صدیق بازی لے گیا، یاری وفاداری دی صدیق بازی لے گیا۔